دونوں چیزیں علم غیب اور مختار قدر، تصرف فی الامور، تدبر فی الامور، تصرف بھی اسے ہے اور علم بھی اسے کو حاصل ہے. سمجھاوٹ کا انداز اللہ نے مختلف رکھے، کتائی مثبت انداز اپنایا، کتائی منفی انداز اپنایا سمجھاوٹ کے اندر. ایک جگہ کہ اللہ فرماتا ہے للہ غیب السماوات والارض، کہ زمین و آسمان دا غیب صرف کہندے کو دے للہ، اے مثبت انداز اللہ تصرف دا ہے کہ اس کائنات دے ہر شے دا غیب دا علم وہ صرف میرے کو دے. ایک انداز ہے منفی سمجھاؤں گا، جو اللہ آتا ہے قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، کہ میرے پاس پیغمبر دس دیو کوئی نہیں جاندار زمین و آسمان دے غیب نو سوائے اللہ دے. ایک منفی انداز لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، اسی طرح مختار کل بھی اکیلا اللہ. اللہ تعالی للہ ملک السماوات والارض، کہ زمین و آسمان دی بادشاہت کہیں دی ہے، شاید بولو لیکن دور جا کے اللہ فرماتا ہے قل لا یملکون لا یملکون مثقال ذرۃ فی السماوات ولا فی الارض، کہ زمین و آسمان دے اندر کتنی بھی چیزاں موجود ہیں انہاں دی بادشاہت انہاں دا کنٹرول کہیں کول بھی نہیں مگر کہیں دے کول. یہ منفی انداز، یعنی مختار کل اکیلا اللہ، غیب دان اکیلا اللہ. اچھا اس مسئلے کو اللہ سمجھاوڑا کیویں؟ اللہ فرماتا ہے اگر میں اس مسئلے کو ہر بندے دے متعلق بیان کر کے اودی نفی کرا تو بات لمبی ہو جائے گی. پتہ نہیں کتنے چرند پرند ہیں، کتنے ایسے شمس و قمر ہیں، کتنے اتنے مد و ما و مدر ہیں، کتنے بحر و بر ہیں، کتنے جنات شیاطین ہیں، کتنے فرشتے موجود ہیں. جنانی لوگوں نے پوجا کی کہ نہیں، جنات کی بھی پوجا ہوئی، ملائکہ کی بھی پوجا ہوئی ہے، شمس و قمر کی بھی پوجا ہوئی ہے. اور اللہ اگر انہاں وچوں ہر کہہ دا نام لے کے تے انہاں دے کولوں اس مسئلے دی نفی کرے کہ فلانا بھی غیب دان نہیں، فلانا بھی غیب دان نہیں، وہ بھی مختار کل نہیں، یہ بھی مختار کل نہیں، تو بات لمبی ہو جائے گی. ہر بندے کی نفی کرن لگ جائے اللہ تو مسئلہ طول پکڑ جائے گا. لہذا اللہ فرماتا ہے میں مختصرا سب تو وڈی جڑی میتھو بعد اس کائنات وچ ہستی ہے وہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس ہے. اللہ نے پھر انہاں نوں بطور ماڈل بطور اسوہ بیان کیتا ہے کہ اگر اے غیب دان نہیں، اگر اے مختار کل نہیں، تو پھر کائنات وچ کوئی بھی ہو مختار کل نہیں.
یسوع اصل اللہ دے پاک پیغمبر دے جڑا اعلان فرمایا ہے، اس اعلان دے اندر ان دونوں مسئلہ دی تحقیق اور وضاحت اللہ دے نبی کو اللہ نے کروا دی تھی تاکہ کوئی شک اور شبہ نہ رہ جائے کہ فلاں کو اگر اختیار نہیں تو پھر اس قابل کو اختیار ہونا ہے، اگر ادھر کو نہیں تو اس نال اونچی سرکار کو ہونا ہے، نہیں نہیں اللہ فرماتا ہے میتھو بعد اگر کوئی کائنات اونچی سرکار ہے تو وہ میرا نبی محمد مصطفیٰ والی مدحا شمس الضحا بدر الدجا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، لہذا پھر پاک پیغمبر تسا اپنی ذات کو اعلان کر دیو کہ میں نہ غیب دان ہاں چ نہ ہی مختار کل اور کئی اور گنجائش رہ گئی، تقریر ختم ہو گئی کہ مختار کل کون ہے، غیب دان کون ہے، یہ نبی آخر الزمان مختار کل تے غیب دان نہیں تبت کائنات بول نہیں مسئلہ ہو گئے، بات سمجھ آ گئی، چھٹی کری وقت بارش کا زمانہ ہے، اگلی منوا دے پہن کے ہاتھ ہاتھ ہونا رکھا ہے بھائی جلدی بکا دیا ہے، اللہ کے پاک پیغمبر اعلان کرے دے پہ نہیں بھائی ایتھے میں پہنا تو آواز نہیں آئی، تو ساتھ دے کو پیچھا ایتھے آواز آنی چاہیے کم از کم، ہوں میں ایتھے بھی لے سکتا ہوں آواز آنی یہ ہے کہ نہیں پیر قل لا أقول لكم إني خزائن الله، میرے پاس پیغمبر جنت جلی کیڑا ڈرا نہ پے، اللہ فرماندا قل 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 جل میرے پاس پیغمبر قل فرما
خیر خیر ویا من کدی تکلیف نہ آیا. مگر میرے پاک پیغمبر نو تکلیف آئی ہے کہ نہیں آئی؟ لست کے سر تو من الخیر و ما مسنی سوء. اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں میرے کو اختیار نہیں, میرے کو غیب دا علم نہیں, آؤ میں تو دسنا میں تو اپنے پیر دے تلے لگی ہوئی کہ گندگی دا بھی پتا ہے پتا. اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں کہ میں نماز پڑھاون واسطے کھڑا ہویا غالباً زہر دی یا عصر دی, تو جبریل علیہ الصلوۃ والسلام نے آن کے دسیا کہ تواڈے جوتے مبارک دے تلے کد روم گندگی لگی ہوئی ہے, لہذا اپنی جوتیاں نالے مبارک اتار دے. اللہ دے نبی نو پتہ لگا کہن دسیا ہے بولو. اللہ دے پاک پیغمبر اس واسطے اعلان کر رہے ہیں علیکم تو علم و غیبا, اگر میرے گرو غیب دا علم ہویا مت جڑے ویلے مشرکین مکہ نے میرے حجر دے بیر آن کے تیمیاں تلواراں چھک لیاں ہاں, اس ویلے میں اپنا بچاؤ آپ کر لوا ہاں, مگر اللہ فرماندا ہے نہیں میرے پاک پیغمبر تانوں بھیجن والے بھی اسا تہاڈی حفاظت کرن والے بھی اسا آپ ہیں, تہاڈے کول اختیار نہیں, تہاڈے کول غیب دا علم کوئی نہیں ہے, لہذا اعلان کر دیو کل لا املک لنفسی نفعا ولا ضرا. اے میرے پاک پیغمبر تسا اعلان کرو کہ میں کبھی نفع نقصان دا مالک کوئی نہیں آ, میں تا آپ اللہ دا بربدی دا پیغمبر تے دا رسول آ, مینوں جویں اللہ حکم دے دے میں اویں کرے دا. ذرا غور کر توجہ کر, اے غزوہ تبوک دا موقع آ گیا, اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ احمد مرتبہ پیغمبر اللہ دا حکم نہیں چلے گا, لہذا انہوں نے صحابہ کرام کو اعلان کر دیتا جنگ دا ویلا آ گیا, لہذا چندا اکٹھا کرو تامن کرو جنگ کرنی ہے تے اپنا مال اسباب اکٹھا کر کے لے آؤ. کوئی بندہ اپنے گھر دا ہتا مال لے کے آندا پیا, کوئی سارا لے کے آندا پیا, ہتا کے صحابہ کرام حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ, کیسے کیسے عظیم ہستیاں اللہ نے پاک پیغمبر دے حلقے یاراں دے اندر بنا دی. حضرت عبد الرحمن فرماتے ہیں کہ ساڈے نال ایک انصاری صحابی جن دا نام حضرت ابو عقیل ہے رضی اللہ تعالی عنہ, وہ فرماتے ہیں کہ جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا ہے جنگ دا تے چندا طلب کیتا ہے میرے گھر دے اندر کھان کوئی شے نہیں, کوئی نہیں آئے, ایسی تنگ دستی تے بے سر سامانی دا دور ہے. اللہ دے پاک پیغمبر اعلان کر رہے ہیں تے میں قربان جاواں جڑے ویلے اے چودھری دا چن کشا پٹدا ہے میرا دل کردا ہے میں اپنی جان وی دے ناں تے قربان کر دوں. امام دی حالت دے اندر میرے پاک پیغمبر دا دیدار کیتا ہے, اللہ سب نو نصیب کرے آمین تے سچا نصیب کرے آمین تے جنہاں نو سچا نصیب ہو جاندا ہے
وہ بت آن کے گدی نشینی شروع نہیں کر دیتے کہ جی ہمیں اللہ کے نبی کا دیدار ہو گیا ہے، ڈنڈورا نہیں پیٹتے جنہوں سچی سچی مچی اللہ کے نبی کا دیدار ہوتا ہے، وہ بت ٹکوسلے نہیں مارتے ہوتے، وہ تو بت پکے چھکے انہوں اپنی نظر نہ چڑھ خواب کی حالت کے اندر بھی میرے نبی کا دیدار ہو جائے، سبحان اللہ کیسے عظیم نصیب والی بات ہے۔ اللہ کے پاک پیغمبر نے فرمایا جس کو خواب کے اندر ایسا لگے کہ اس نے میں محمد کو دیکھے ہے تو یہ یقین کر لے کہ اس نے میں محمد کو ہی دیکھے ہے، کیونکہ شیطان میری صورت بنا سکتا ہے۔ تو لہذا دعا ہے کہ اللہ سارے مسلمان جتنے بھی متقی ہیں پرہیزگار ہیں تے دیدار انہاں نوں ہوندا ہے جڑا نبی دے طریقے تے چل سکے، یہ پکی بات۔ چھلیا مچھیا مچھ ٹنڈا تے دے گل وچ سو سو منگیاں دی تسبیح ہوے تے ہتھ وچ متار پھدی ہوئی ہوے تے پچھی کے نماز چوکی پڑی ہوئی تے او آکھے کہ ہماری تو 24 گھنٹے کی نماز ہے، ایو جے نو نبی دا دیدار بولو جنوں سنجے دے فرائض ہی نہیں پتہ، لیکن دعویٰ ویکھو کمال ہو، یہ ایڈا سکھ ہے کہ نبی نو ویکھن واسطے میرے صحابہ تڑپ دے پے کہ سانو اللہ دے نبی دا دیدار ہو جائے۔ ایک صحابی فرماندے کہ میرے گھر دے اندر میرے بچے بھوکے بچے ہو میں تے میں انہاں نو لے کے نبی دے دربار چ آ وینا کہ آؤ محمد دا دیدار کرو، اللہ ساری بھوکھا مٹا دے۔ اللہ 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 دے پاک پیغمبر نے اعلان فرمایا حضرت ابو یقین فرما دے میرے گھر دے اندر کوئی شے نہیں کھاون دی کوئی نہیں مگر میں تڑپ دا پیا کہ ہو سکدا ہے میرے گھر وچوں کوئی شے نکل آوے جڑی میں آمنا دے لال دی خدمت دے اندر حاضر کر دیاں تے میرا وی نام لکھیا جائے انہاں لوکاں دے اندر جنہاں نے پیغمبر دی آواز تے لبیک آکھیا اپنا مال حاضر کر دیتا ہے۔ مگر حضرت ابو عقیل فرماتے ہیں میں بار بار گھر دے چکر لاتا رہیا جو کوئی شے مینوں لب جائے مل جائے تے میں اللہ دے پاک پیغمبر دی خدمت عالیہ دے اندر ون کے پیش کر دیواں مگر میری قسمت ہی اجڑی ہے میں بڑا ٹٹولیا بڑا لبیا مینوں اپنے گھر وچوں کوئی شے نہیں ملی رکھ لے میں سارا دن چھ گوڑیاں کرتا رہا پانی لینا رہا
اللہ کے پاک پیغمبر فرماتے ہیں کہ اتھا اپنے گھر لے ون تے اتھا جڑا مختار کل ہوے او چندے کرندا ہے اونوں کہے کل مال لون دی ضرورت ہوندی کل لان کل نفسی نفا ہمیشہ تعلق تشریح کا نشانہ بنا رہے اور حال تو سامنے
اج کوٹین دے پے پرٹین دے پے یہ مسلمان پے اللہ اللہ الذين يلمزون المطوعين من المؤمنين في الصدقات الزام لدخلتے ہیں کہ ہم موٹے کو پھد گیا دے ہیں کہ یار تیرا دماغ ٹھیک تہے یہ سارا مال کدے لئی ہونا ہے اپنے نبی دی خدمت دے اندر تیرے بال بچے بھوکے مر رہے سن کیڑا کم پیا کرے نا یل میں ایسا مشفق تے مہربان پیغمبر کہ جڑا اپنی امت تے کہ فرد نو بھی تکلیف دے اندر ویکھ کے برداشت نہیں کرے اج او دا اپنا لخت دی گل جناب ابراہیم جان کلی دے عالم دے اندر اللہ دے پاک پیغمبر جی انہاں دیاں ساما اکھڑ دیاں پیاں نے انہاں دے بچن دی امید کوئی نہیں ہے اس ویلے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس بچے کو اپنے بیٹے کو اپنے ہتھاں مبارک تے لے کے میں بے صبر نہیں ہوتا
ساری امت دے جڑے ہیں منن والے او میرے نبی دے روحانی بیٹے ہیں. اللہ فرماتا ہے اسا ہک لیا تے ساری امت منن والی اسا تہاڈی روحانی اولاد بنا سی. مگر دسیا اے ہے کہ مختار کل کون عالم الغیب کون. یہ دو مسئلے سمجھ لو بیڑا پار ہو جائے گا توحید سمجھ آ جائے گی اور جن توحید سمجھ آ گئی ہوگا عقیدہ درست ہو جائے گا عقیدہ ستھرا ہو سی اتھوں منن دی دیر جنت کے اٹھوں دروازے تیرے انتظار میں اللہ خود کرے. اللہ اللہ توفیق دے. آخر دعوانا